والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے چند کلمات مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جنہ دے اندر اللہ جل مجدہ الکریم نے ارشاد فرمایا ہے والذی جاء بالصدق، او ذات جیڑی سچ نو لے کے آئیے، وصدق بہی، اور اس ذات نے جنہیں سچ دی تصدیق کیتی ہے، اولئک هم المتقون، رب فرماندا ہے یہی پرہیزگار نے۔ مفسرین فرماندے نے، امام قرطبی رحمۃ اللہ تعالی علیہ نے الجامع لاحکام القرآن دے اندر قرآن پاک دی انہاں تفسیر لکھی سی اس نام تے، اس دے اندر آپ ارشاد فرماندے نے جیڑی ذات سچ نو لے کے آئی ہے، اس ذات دا نام نامی اسم گرامی جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا صفات ہے، اور جنہیں سچ دی تصدیق کیتی ہے وہ امیر المؤمنین خلیفہ اول بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات والا صفات ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کردار دے سیرت دے مختلف پہلو نے، انہاں پہلوؤں تے چند دن گزارشات کرنیاں نے۔ انہاں پہلوؤں وچوں ایک پہلو یہ بھی ہے کہ آپ مسلماناں دے اوپر بڑی شفقت، رحمت اور محبت فرماندے سی۔ اللہ کریم جل جلالہ خود بھی اپنی مخلوق بالخصوص مسلماناں دے نال بڑی محبت فرماندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی رعوف اور رحیم بنایا ہے۔ قرآن کریم وچ اللہ کریم نے نبی کریم علیہ الصلاۃ والسلام دیاں اے صفتاں بیان فرمائیاں نے، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اسی طرح جڑا بھی مسلمان دوسرے مسلماناں تے شفقت، رحمت، پیار، محبت کردا ہے، باری تعالی اس بندے نو بھی دوواں جہاناں دیاں رحمتاں دے نال نوازدا ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے اسوہ دے اندر ہے، آپ دی سیرت اور کردار دے اندر ہے کہ آپ مسلماناں دے بہت زیادہ خیر خواہ، انہاں تے نہایت شفیق سن، حتیٰ کہ خود سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اس خوبی دا تذکرہ کردے ہوئے آپ دی تعریف فرمائیے۔ پرورد آغوش نبوت حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ کو روایت ہے، اے روایت
جامع ترمذی دے اندر بھی موجود ہے اور سنن ابن ماجہ دے اندر بھی موجود ہے۔ جڑے الفاظ میں روایت دے پڑھن لگا یہ سنن ابن ماجہ دے اندر موجود نے، مفہوماً جامع ترمذی دے اندر بھی موجود نے کہ سرکار دو عالم مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے ارحم امتی بے امتی ابو بکر و اشدہم فی دین اللہ عمر و اصدقہم حیاء عثمان و اقداہم علی بن ابی طالب و اقرأہم لکتاب اللہ ابی بن کعب و اعلمہم بالحلال والحرام معاذ بن جبل و افرادہم زید بن ثابت الا و ان لکل امت امینا و امین هذه الامت ابو عبیدہ بن الجراح او کما قال علیہ الصلاۃ والسلام کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میرا ابو بکر میری پوری امت وچوں امت واسطے سب نالوں زیادہ رحمت اور شفقت کرنے والا ہے، اور میرا عمر میری امت وچوں دین دی خاطر سب تو زیادہ قوت اور جرأت والا ہے، اور پیارے عثمان دی شان نے حیا نبی کریم علیہ السلام نے فرمایا سب نالوں بے مثال ہے۔ حیدر کرار مولا مشکل کشا علی المرتضی کرم اللہ تعالی وجہہ الکریم امت دے سب نالوں وڈے قاضی نے۔ ابی بن کعب قرآن مجید دا سب تو بڑا قاری ہے۔ معاذ بن جبل حلال و حرام دا سب تو وڈا عالم ہے۔ زید بن ثابت آپ نو وراثت دے علم دے اندر نرالی شان حاصل ہے، اور اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا سن لو ہر امت دے اندر ایک امین ہوندا ہے، یعنی اعلیٰ شان والا دیانت دار ہوندا ہے، اور اس امت دا امین ابو عبیدہ بن جراح ہے۔ یہ نبی کریم علیہ السلام نے اپنے چند صحابہ دیاں خاص خوبیاں بیان فرمائیاں کہ فلاں وچ اس دا غلبہ ہے، یہ نہیں کہ دوجیاں دے اندر وہ چیزاں موجود نہیں، دوجیاں دے اندر بھی وہ چیزاں موجود نے، لیکن ایک نو کسی چیز وچ غلبہ مل جاندا ہے کہ حیا یہ نہیں کہ دوجیاں دے اندر موجود نہیں، موجود ہے، لیکن غلبہ کس وچ ہے؟ وہ حضرت عثمان غنی وچ ہے۔ جرت سب صحابہ وچ کوئی صحابی بزدل نہیں ہے، لیکن جیڑی جرت شجاعت حضرت عمر فاروق نو اور غیرت رب نے عطا کیتی ہے وہ آپ نو غلبہ حاصل ہے۔ اسی طرح دیگر بھی صحابہ کرام علیہم رضوان دے بارے میں، اور نبی کریم علیہ الصلاۃ والسلام نے اپنے پیارے صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے بارے ارشاد واضح لفظیں فرمایا کہ میری امت تے سب نالوں زیادہ شفقت کرنے والا ہے، اور آپ دی شفقت دا اندازہ اے وے کئی مرتبہ مسلماناں دی خاطر سب کچھ لیا کے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدماں تے نچھاور کر دیتا ہے، اپنے گھر بار جان مال تن من دھن سب کچھ نو نبی کریم علیہ الصلاۃ والسلام دی بارگاہ چ پیش کر دیتا وے۔ وصال نبوی دے موقع تے اس دی بعد نبی کریم علیہ السلام دی پوری امت نو سنبھالیا ہے، منکرین ختم نبوت دے خلاف ایسا جہاد دا علم بلند کیتا ہے کہ منکرین ختم نبوت دی بیخ کنی کہندے نے جڑ تو کسی شے نو پٹ کے تے ختم کر دینا آپ نے کیتا ہے۔ اسی طرح اور بھی جڑے مشکل معاملات آئے سن امت دے اندر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت وچ آپ نے انہاں سارے معاملات نو سنبھالیا اور امت دی رہنمائی کیتی ہے۔ اسی طرح حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بطور خلیفہ جتنا اعزازیہ وظیفہ تنہا لئی سی، جس وقت وصال یہ آپ دا ہونا سی قریب الوصال آپ نے وصیت کیتی سی کہ میری جتنی بھی
غیر منقولہ جائیداد گھر تو علاوہ وہ ساری بیت المال جمع کرانی ہے۔ جیڑی سواری میں حکومت دے دوران استعمال کیتی ہے وہ واپس کرنی ہے۔ بقایا اور بھی جتنیاں چیزاں نے ساریاں واپس کرنیاں نے۔ جتنی آپ نے تنخواہ اپنے دور خلافت وچ لئی ہے اور واپس جڑا اپنی زمیناں دے ذریعے سب کچھ بیت المال دے اندر جمع کرایا ہے اس دے وچ بہت زیادہ فرق ہے۔ مثلا بالفرض ایک مثال دے رہے ہیں کہ اگر آپ نے ₹1,00,000 اپنے دور خلافت وچ مکمل تنخواہ لئی سی تے لکھ تو زیادہ اپنا بیت المال جمع کرایا، یعنی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے مسلمانوں دی اتنی خیر خواہی کیتی ہے کہ مسلمانوں دا ₹1 بھی اپنی ذات تے استعمال نہیں کیتا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ریاست اسلامی دا سربراہ ہونے دے ناطے اپنے ہتھاں دے نال نادار غریب محتاج لوگاں دے کم کاج کردے سی، ضرورت منداں دا خیال رکھدے سی، کیونکہ امت دی خیر خواہی کرن دے حوالے نال حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کولوں روایت ہے کہ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا الراحمون یرحمہم الرحمن، رحم کرنے والیاں تے رحمان بھی رحمت فرماندا ہے۔ ارحموا من فی الارض، تسی زمین والیاں تے رحم کرو، یرحمکم من فی السماء، آسماناں دا مالک تواڈے تے رحم فرمائے گا۔ شاعر کہندا نا کرو تم مہربانی فرش زمیں پر، خدا مہرباں ہوگا عرش بری پر، یعنی تسی زمین والیاں تے رحم کرو تے آسماناں دا مالک تواڈے تے رحم کرے گا۔ اور اس چیز تے سانو بھی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا اسوہ سیرت کردار ابھاردا ہے کہ اسی اگر کسی مسلمان دی خیر خواہی نہیں کر سکتے تو کم از کم نقصان بھی نہ کریے۔ سب نالوں پہلے تو یہ کہ وہ دی خیر خواہی کرو، اگر خیر خواہی نہیں کر سکتے تو کم از کم وہ کسی قسم دا بھی نقصان نہ کریے تو پھر بھی قیامت والے دیہڑے بچ جائیں گے، اور اگر کسی دا نقصان کیتا تو قیامت والے دیہڑے اس دا حساب دین لگے بڑی سخت پکڑ بھی ہو سکتی ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانو مسلماناں نال خیر خواہی دا جذبہ نصیب فرمائے، وما توفیقی الا باللہ۔ آمین۔